ہن تیری سزا ایہو اے کہ 1 سال توں ایتھے کم کریں گی، فیر تینوں جان دیاں گے۔ چوہدری صاحب، 5 لکھ تاں نہیں، تے جیہدے سانگ اگاں جا کروں اے، او وی انہاں 3 لکھ آکھیا۔ یار، جلدی کرو، جلدی۔ ہے نی، صحیح صحیح دس، واقعی پھکی لین آئی سی تیرے کول؟ گل سن لو بھئی میری۔ ہاں جی۔ میرا ناں اے چوہدری کوکی تے میں بندہ بڑا چبل آں۔ 3 سالاں دی تہاڈے نال گل ہوئی اے، 2.5 لکھ روپیہ تسی لیا اے، کیونکہ ڈھائی بندے نیں۔ آ بھین بھرا دو تے او ادھا کو جیہا تیرا بندہ۔ آسیہ۔ جی۔ توں تاں سمجھدار ایں۔ ہاں جی۔ توں 2.5 لکھ روپیہ لیا، 3 سالاں دی لکھ پڑھ کیتی۔ جی۔ 1 سال ہویا، تسی ہن آہندے اسی بھانڈے چا تے جاؤ اے، ایہہ کیویں ہو سکدا اے؟ چوہدری صاحب، ہن ساڈے اتھے گزارا نہیں ہوندا۔ تے فیر پیسے نہ لوو یا پیسے واپس کرو۔ چوہدری صاحب، اسی تہاڈے نال وعدہ کر لینے تے اسی تہانوں پیسے دے داں گے۔ تے اس ویلے قرضہ لین لگے گل سوچنی سی نا۔ تہانوں پتہ اے چودھرانی صاحب، سانوں مجبوری سی تے اسی جس وجہ تہاڈے کول قرضہ چکیا سی۔ تسی ایہہ دسو گل اے، 3 سال دا ایگریمنٹ ہویا اے، اس توں پہلے تسی جا سکدے جے ایتھوں؟ نہیں، جا تے نہیں سکدے، پر ساڈی مجبوری اے تے اسی پچھے واپس گھر جانا چاہندے آں۔ ایگریمنٹ دے اُتے لکھیا اے، واپس اسی اپنی مرضی نال جاواں گے تے 2.5 دی بجائے 5 لکھ دیواں گے۔ ہاں جی۔ 5 لکھ ہے تہاڈے کول؟ نہیں جی، ساڈے کول 5 روپے نہیں۔ تے فیر کیویں جا سکدے او؟ فیر رکھو ایتھے پیسے، 5 لکھ دیو تے چلے جاؤ۔ چوہدری صاحب، 5 لکھ تاں نہیں، تے جیہدے سانگ اگاں جا کروں اے، او وی انہاں 3 لکھ آکھیا۔ تے او وی لکھ تہانوں ہن دیساں تے 2 لکھ آلو پٹ کے۔ جدوں پیسے لئے نیں میرے کولوں، اودوں تہانوں مجبوری آہی، اودوں میں چنگا سوں۔ تے ہن پیسے جدوں تسی کھا پی لئے نیں تے اگوں تہانوں لکھ ملدا پیا اے، ہن میں بھیڑا ہو گئی آں۔ بھیڑا تے تہانوں ہن بن تے وکھاساں۔ چوہدری صاحب، جیہڑا سانوں لکھ اودوں ڈھینا اے، او تہانوں دیساں چا، تے باقی سانوں تسی ٹائم دے چھڈو۔ جس ویلے میرے کول پیسے لئے آ 2.5 لکھ۔ ہاں جی۔ اس ویلے تے اکٹھے لئے آ، میرے کول کی لکھ لکھ لیا اے؟ نہیں جی، اس ویلے تاں اکٹھے لئے نیں۔ تے اکٹھے ہی دیو۔ اکٹھے ہن تینوں کتھوں دئیے چوہدری؟ تے مڑ ایتھے رہو چپ کر تے، ٹھیک اے نا؟ چلو شاباش۔ چل مال ڈنگر دا کرو تے توں چل نی گھرے آٹا گن تے روٹی پکا۔ تے نالے کن کھول کے گل لو سن، متاں بھولے جاوو، اسی بھج نس جاواں گے تے سانوں لبھ نہیں سکن گے۔ میں تاں تہانوں چوہدری صاحب، دسو ایہناں نوں، سپ دی کھڈ وچوں وی تہانوں اسی لبھ لینا اے۔ چودھرانی صاحبہ، اسی کتھے جانا؟ اسی تہاڈے جوگے جنے کو تہاڈے پیسے نہیں لتھے، اسی ایتھے جوگے ہی آں۔ شاباش، اچھی گل کیتی۔ چل کم کر، چل۔ چلو نے۔ چلو، او مال ڈنگر تے کرو، چلو۔ جے تسی راتی بھجیا اے تے لتر بڑے پونے نیں تہانوں۔ چوہدری صاحب، ایہناں کمیاں کمینیاں نوں نا سر تے تھوڑا چڑھایا کرو۔ نہ، اس طرح نہیں آکھی دا ہوندا، انسان اے۔ لگدا اے کوئی ایہناں نوں ورغلائی کھلوتا اے۔ ایویں نہیں کر سکدے اس طرح۔ مزدور ہن تے محنتی ہن۔ کڈے لالچی نیں، اودھر اجے 50,000 وڈھ ملن ڈیا تے ایدھر جاندے پئے نیں چھڈ کے۔ بس ایہہ ساڈے زمینداراں دے ہی رولے ہوندے نیں کہ اسی اک دوسرے دے نوکر پٹنے آں۔ بس ایہہ معاملہ بنا کھلوتا اے، ہور ایسی کوئی گل نہیں۔ جاون دے ایہناں دے، میں نبڑ لیساں۔ اچھا، تسی چاہ پیو گے؟ ہاں، چاہ تے تیرے ہتھاں دی میں نا کمال ہوندی۔ میں ہنے انج بنا کے لیائی۔ پتہ نہیں کدے گئے چلے نیں، کھاتے وچ وی نہیں نیں۔ پتہ نہیں کدے چوہدری نے گئے اودھر جان، پر نہیں، اودھر تے گئی تے چوہدری میرے تے شک کرے گا۔ اوہناں نوں میں ایتھے کدے وڈیکنی آں، انتظار کرنی آں، آ جاندے نیں۔ رنگیلے۔ ہاں۔ پٹھے میں پانا، تے توں چل مجھیں چو لا۔ ٹھیک اے۔ منٹ مار کے بیٹھ والا کال نال تے چوہدری آ جاسی تاں بولسی۔ اوئے ہوئے، توں ایتھے کی کر رہیا ایں؟ میں تہانوں اینا لبھ لبھ کے آئی آں۔ تسی ہن جانا نہیں سی؟ جانا تاں ہے، ہن مڑ کی کریے؟ چوہدری آون والا، رکھ بچا کے مڑ آ جانے آں۔ چوہدری آون والا، چھیتی چلو، پراں رولا مکاوے، اُتے بیاں موجاں نیں۔ نہیں تے تسی ایویں کرو کھاں، ٹرالی لے آؤ راتی، ساڈا سامان سارا ویچ سٹو تے سانوں لاہ جاؤ۔ راتی چوہدری نوں پتہ پتہ تے نہیں لگنا؟ چوہدری راتی کی دا پتہ لگنا؟ اچھا۔ شہر والے۔ مڑ اج گل پکی سمجھاں؟ پکی۔ پکی۔ اچھا، تسی جاؤ گے نا؟ اچھا۔ تسی کی ایتھے کھپن ڈئے جو، تے بڑیاں موجاں نیں۔ چلو ٹھیک۔ ہاں۔ چوہدری ذلیل ہی بہوں۔ ٹھیک ہے۔ چل رنگیلے، کل مجھیں چو۔ مجھیں میں چو لینا۔ خوشی دا دن اے، آپاں ایتھوں بھاگ جانا۔ بہوں ذلیل آں ایتھے۔ بسم اللہ۔ لے، میں تیرے نال ہی گئی سی۔ نی بھین نی، میری گل سن۔ نی توں کیوں سانوں مروانا اے؟ چودھرانی نے ویکھ لیا تے اوہناں تے جانوں ہی مار دینا اے۔ ایتھوں چلی جا، تیری منت والی گل ای، میں ایتھوں چلی جا، میں کہہ رہی آں۔ نہ کر انج، ایتھوں چلی جا، میں کہہ رہی آں، بعد چ گل کراں گے۔ جے ایتھوں کسے نے ویکھ لیا نا یا چودھرانی نوں کسے نے شکایت لا تی، تے مینوں تے اوہنے زندہ نوں مار دینا اے۔ نی آسیہ، گھبرا نہ۔ میں نا ہن تیرے بھرا نال وی گل کیتی، تیرے بندے نال وی گل کیتی اے۔ تے اودے سچ توں گئی سی چودھری نے، اوہ کی کہندا اے؟ نی میری بھین، نہ پچھ۔ چودھرانی صاحبہ نے تے چودھری صاحب نے کہیا کہ تینوں تے اسیں جانوں تہانوں مار دینا، ساڈے پیسے ایتھے پورے کر۔ اسیں اینے پیسے کتھوں دینے نیں؟ 3 لکھ روپیہ، 1 لکھ دے تا، 2 لکھ اسیں کتھوں لیائیے؟ توں مینوں ایہہ دس۔ تے تیری مہربانی اے، توں چلی جا تے نہ سانوں عذاب وچ پا۔ توں ایویں ڈردی پئی ایں، تیرے بھرا نال تے تیرے بندے نال گل ہو گئی اے۔ راتی اسیں ٹرالی لے آنی اے تے سامان لدنا۔ چل، چودھری نوں پتہ ہی نہیں لگنا۔ ایویں نہیں پتہ لگنا میری بھین، تیرا دماغ تے صحیح اے؟ جدوں سامان سمون چکنا تے شور ہونا تے کسے نوں پتہ نہیں لگنا۔ توں کیوں میرے سائیں دی تے میرے بھرا دی لت بانہہ تڑوانی اے؟ گل سن میری، سامان نوں دفع مار۔ جتھے اگے اینے لینے نا، 50,000 تینوں میں ہور لے دیساں۔ نواں سامان، نویاں رضائیاں، موجاں۔ ایتھے تسی اینا پھسے ہوئے جے۔ او میں گئی سی تیرے بھرا دے بندے، وچارے اینا اوکھا کم کر رہے نیں، مینوں ویکھ کے دکھ ہو رہیا سی۔ او تینوں ویکھاں بکریاں پھرنی ساں۔ اوتھے بڑے موجاں نیں، بڑے عیش نیں۔ توں میری گل من، سوکھی ہو جاسی۔ شالو میری بھین، میں تیرے اگے ہتھ جوڑدی آں، منت کردی آں، تیری مہربانی اے، اس کم توں ولا جا۔ توں کیوں ساڈے کسے اک ادھے دا سر لینا؟ تینوں چودھری صاحب دا نہیں پتہ، بہت بھیڑا بندہ اے اوہ۔ میری گل تے تینوں بری لگ گئی۔ میری تے توں بھین بنی ہوئی، میں تے کہنی آں اوتھے توں ہوویں جتھے سوکھی ہوویں۔ تے توں ایویں گھابری کھلی ایں۔ توں نہیں مننی تے ٹھیک اے فیر۔ نی میری بھین، ایہدے چ منن والی کیہڑی گل اے؟ میرے ولوں تاں بھائی جواب ہی سدھا۔ مینوں تے ایہہ ویکھ، مینوں تے مار کٹائی توں بہت ڈر لگدا اے۔ میں نہیں چاہندی کہ میرے سائیں دے تے میرے بھرا دی کوئی لت بانہہ ٹٹے۔ توں تاں پتہ نہیں کی لگ پچھے چڑھی ایں ساڈے۔ جا توں چلی جا، میں تینوں کہنی آں، ایویں ویکھ لے گی چودھرانی، چلی جا، اللہ دا واسطہ ای چلی جا، کسے نوں مندی ایں تے۔ نہیں، نہیں، نہیں آسیہ، میں تے کہیا سی توں من جاویں گی تے چلو کوئی 20,000 روپیہ مینوں وی ٹکر جائے۔ اچھا، ایندا مطلب ایہہ وے، وچلی گل تے ایہہ وے کہ تینوں اپنا لالچ پیا کھلا تے 20,000 روپے کمیشن پچھے۔ توں 20,000 دے پچھے میرے بھرا دی تے میرے سائیں دی کوئی لت بانہہ تڑوانی اے؟ نہیں، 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 تینوں وی لکھ ٹکر جانا۔ لکھ روپیہ؟ ہاں۔ سچی کہہ رہی ایں؟ اچھا چل کوئی نہیں، لکھ روپیہ ہن توں کہہ تا، وڈے وڈے دی بولتی بند ہو جاندی اے۔ باقی کوئی نہیں، چلو کہ لت بانہہ توڑی وی، کوئی کڑک ہو گئی، ہڈی ہڈی کوئی 20، 30 اتے لا لاں، فیر وی 60، 70 بچدا اے۔ ہاں۔ چل ٹھیک اے، تے لیکن میری گل سن۔ سنا۔ ٹرالی اوہناں نوں کہ ٹرالی بلکہ چھڈ ہی دے۔ چپ کر کے آئیں۔ آرام نال تیرے نال اسیں گڈی تے بہہ کے چلے جاواں گے۔ پر کسے نوں اس چیز دا پتہ نہ چلے۔ او نہیں، نہیں، پتہ نہیں، بس توں اج تیار رہنا۔ تے اگوں جدوں اسیں اودھر چودھری دوسرے کول چلے گئے نا، ہاں۔ تے اس چیز the guarantee میری بھین توں دینی اے کہ ساڈے نال کوئی پچھوں کوئی آ کے وادھا گھاٹا نہ کرے۔ پچھے لئی چھڈ دے، جاون گے ہی نہیں چودھری اوتھے۔ اوہدے اینے چرچے نیں، اینے اوہدی ویلیو۔ اچھا۔ ایہناں نے ایتھے جانا ہی نہیں، اوہدا ناں سن کے ایہناں نے۔ اچھا، ہن توں ویلیو چھڈ۔ ایویں کوئی ویکھ لے گا تے ایتھے ویلیو پوری ہو جانی، تیری مہربانی، جا۔ ہاں، تے توں ہن تیار رہویں۔ میں ٹھیک اے نا؟ تیار آں۔ میں شام نوں گڈی لے کے آنا تے تسی میرے نال جانا اے۔ اچھا، توں جا، اللہ دا واسطہ ای، جا۔ شکر اے، تے مگروں لتھی۔ اینوں وی ایڈی چنگی تے ایہہ وی کوئی نہیں۔ مینوں پتہ زمانے دی سب توں وڈی بھیڑی عورت اے، لالچن عورت اے۔ ایہہ 20، 30 ہزار روپے پچھے تے اونج بے ایمان ہو گئی۔ چلو کوئی نہیں آسیہ، سانوں وی تے لکھ ملدا ہی پیا نا۔ اک ایہناں توں وی عذاب توں وی جان بچے گی۔ آہ ویکھ لے، آہ جیہڑے مال دے کھاتے دے وچ آپاں کیمرے لائے نا، اوہناں دا فائدہ ویکھ لے۔ ہن ایہہ تنے ستے پئے نیں، آپاں جاگدے پئے آں، ایہناں چ کوئی ایڑ بیڑ کیتی یا اٹھی تے نسے، سارا پتہ لگ جاسی۔ چودھری صاحب، تہانوں میں ہی کہہ کے کیمرے لوائے سی، تسی تاں کہہ رہے سی اوس ویلے، نہیں، اینے پیسے لوائی جاندی اے، خرچہ کرائی جاوے۔ ہن ویکھو۔ مینوں کی پتہ ایہہ چول اس طرح کرسن میرے نال۔ آہ ویکھیا جو، آہ نکا اٹھیا ای، اوہ جیہڑا چٹکی جیہا۔ خیال رکھیں، خیال رکھیں، یا پانی پیسی یا واش روم جاسی۔ ویکھ لینے، ویکھ لینے۔ آہ کڑی نوں اٹھاندا پیا ای۔ ہاں۔ ایہہ اوہنوں کیوں اٹھاندے؟ اوہ تیسرے نوں اٹھا تا ایہنے۔ اوہ، اٹھ کے بہو چودھری صاحب، سین کی چل رہیا اے؟ چودھری صاحب، میں ایہناں گلاں توں کہنی آں تے اکھ رکھیا کرو۔ کڑی کمرے دے اندر گئی نہیں۔ اوہ بیگ چکیا سو، بیگ چکیا سو، ویکھو۔ ایندا مطلب اے کہ تیاری کردے پئے نیں۔ ایہہ نسے نیں، میں تہانوں کہیا سی نا، اوہناں نے بھج جانا اے۔ لیکن ایہناں دی جتھوں سوچ شروع ہوندی نا، ساڈی اوتھے ختم ہوندی اے۔ رانی، رامو صحیح آہندا کہ میں تہاڈے احاطے چوں اک کڑی جاندی نکلدی ویکھی۔ اوہ ایہناں نوں ٹکر کے گئی اے، اج ایہناں the time بنیا ہویا سی جیہڑے ہن ایہہ نسدے پئے نیں۔ کوئی گل نہیں چودھری صاحب، جاندے ایہہ وی نہیں کتے۔ چلنے آں آپاں، ویکھنے آں نا کدھر چلے کتھے نیں، تے پھڑ کے نا چمڑی لاہ دینی ایہناں دی، لت بانہہ بھننی۔ جے تسی کیتا ترس تے فیر تہانوں میں دساں گی۔ میں بے وقوفاں ترس کھانا؟ توں ویکھ تاں سہی میں کردا کی ہاں۔ میں انہاں گلاں تے انہاں نوں دبا کے رکھدی ہاں تے تسی کہندے نہیں، کوئی نہیں، او جانے۔ کمی کمین وی انسان ہوندے نیں، ایہہ ہوندے۔ آ تے او نکلدا پیا باہر۔ چل اگاں چلیے۔ بھج۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ یار، جلدی آ، جلدی۔ جاندے کتھے پئے جے؟ ہاں۔ آ گڈی نہ دو گیا کون؟ ہاں۔ چلو، چلو واپس چلو۔ اگلے کو۔ لے بئی رانی، راتی جیہڑے بشندے ڈھکے ہوئے نا، آ بسم اللہ پڑھ کے انہاں نوں لاہ تالا تے باہر کڈھ۔ صحیح، انہاں نوں پچھیا۔ میرے ہتھ بڑے ضرور ہوندے پئے نیں۔ میرے آپ ہوندے نیں، میں انہاں نوں پچھیا کہ چلے کتھے؟ آ جاؤ بئی باہر، اس لین وچ بہہ جاؤ۔ نکل باہر۔ ایتھے بہہ جا آرام نال۔ چل، آ بوہا دے چا۔ ہے نی، توں راتی چلی کتھے سی؟ توں مینوں جاندی نہیں ہے۔ میرا نام وی رانی چودھرانی ہے۔ تساں کی سمجھا کہ اسی نہ جاساں؟ نہیں چوہدری صاحب۔ تہاڈے توں پہلے اسی کیمرے لائے سی۔ کیویں اٹھیجے نیں، کیویں، کنے کنے اٹھایا، کتھوں بیگ چایا، سارا اسی ویکھدے رہے۔ ہیں؟ اج دور ہن او بدل گیا۔ جیہڑے راتی لوک نس جاندے آ، جدید دور آ گیا۔ اس جدید دور وچ کوئی ٹس توں مس نہیں کر سکدا۔ ٹھیک ہے نا جی؟ چوہدری صاحب، انہوں تاں پچھیا ہے کون ہے؟ چوہدری صاحب نہیں، چوہدری صاحب، چوہدری صاحب چھڈ دو۔ کن پھڑ، کن پھڑ۔ چوہدری صاحب، اللہ دا واسطہ ہے، چھڈ دو۔ ادھر آ، تینوں چھڈنا، ادھر آ۔ پھڑ۔ ادھر آ۔ بس ذلیل دی بچی نا۔ چوہدری صاحب، ہن پھڑ کے لے آ۔ چوہدری صاحب۔ دسو۔ اگے توں جاؤ گے؟ نہیں۔ ہاں۔ نہیں۔ کڈی توں تیز بننی ہے۔ جاؤ گے؟ چوہدری صاحب، نہیں جاندے، سانوں معاف کر دیو، اسی اگاں توں غلطی معافی تاں توں 20 واری منگی ہے، لیکن ہن تینوں کوئی معافی نہیں ملنی۔ چودھرانی صاحب، بس اک واری، آخری واری سانوں معاف کر دیو، میں تہاڈے پیر نہ پھڑ۔ چوہدری صاحب، یا تے ساری پواڑے گھتن، اس لین تے سانوں لایا وی ایسے۔ نہیں جی نہیں، چوہدری صاحب، میں نہیں انہاں نوں نسایا نسویا۔ میں تے انہاں کول پھکی لون آئی سی، میرے بندے نوں راتی درد ہیگی سی تے میں کہیا پھکی لے آواں۔ ہے نی، صحیح صحیح دس، واقعی پھکی لین آئی سی تیرے کول؟ توبہ توبہ چودھرانی صاحب، ایہہ جھوٹ بولدی پئی اے، سارا کجھ کرن والی اے، سانوں ہتھاں تے پان والی ایہی اے۔ ہاں جی، میں تینوں آکھیا سی نا بئی انہاں نوں کوئی پھڑان والا ہے، انہاں دے پچھے کوئی بندہ چڑھیا ہویا ہے۔ او توں کیہڑے چوہدری کول انہاں کے لے کے جان لگی؟ نہیں جی نہیں، میں کسے چوہدری کول وی نہیں، میں تہانوں صحیح کہیا، جھوٹ ماری جاندی ہے۔ چلو ہن ایہہ پتہ لگ، ایں کر، اینوں چھڈ دے، اینوں لے جا اندر، ایندی گانجی کڈھ، بوہا لا تے کنڈی چنگی طرح دی باکاں کڈھا، لے جا اینوں اندر۔ ایہہ من جاوے تے لے آ واپس۔ سنو، سنو۔ واپس لے آ، دستی ہے، دستی ہے، باہر لے آ، دستی۔ دس۔ من گئی ہے۔ دس، بول۔ چوہدری صاحب، دراصل میں لالچ چ آ گئی سی، میرے کول غلطی ہو گئی، مینوں 20,000 دا لالچ مل گیا۔ ہن ایں کر کہ 1 سال توں ایتھے کم کریں گی، فیر تینوں جان دیاں گے۔ ہیں؟ چوہدری صاحب، ساڈی تے توبہ، اسی دوبارہ ایتھوں نہیں نکلن دی کوشش کراں گے۔ اچھا؟ ہاں جی۔ No, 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 no. مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔